جڑا باپ دی آنکھیں نہ لگے وہ ڈوب جاندا ہے، جڑا باپ دی فرما برداری نہ کرے وہ غرق ہو جاندا ہے، جڑا باپ دے نہ حسن سلوک نہ کرے وہ تباہ و برباد ہو جاندا ہے۔ یا صفا علی یوسف وابیضت عیناہ من الحزن فہو کظیم، اپنے بیٹے دی جدائی اندر رو رو کے اکھاں دی بینائی ختم کر لئی، پیو دی ہلا شیری شیر بنا دیندی، کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی، وکھرے جگ تو لاڈ محبت وکھریے، دنیا پھر لے باپ دی شفقت وکھریے۔ ساری زندگی باپ نو یا آباتی آکھیا، ہن بیٹا بولیا تے آندا یا آباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ آقا فرما دیں اِنَّا أَبَرَّ الْبِرِّ، نیکیاں وچوں سب تو بڑی نیکی، نیکیاں وچوں سب تو چھوٹی دی نیکی، نیکیاں وچوں سب تو اعلیٰ نیکی ہے کہ اے بھی ہے کہ بندہ اپنے باپ دے دوستاں نال پیار کرے، اپنے باپ دے یاراں نال حسن سلوک کرے۔ عبداللہ بن عمر فرما دیں اے میں کم تاں کیتا ہے، اے دا باپ میرے باپ عمر دا یار سی، اللہ سلامت رکھی میرے سونے باپ نو، کدی بھی نہ توڑی اس سچے گلاب نو، باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو، کرے رکھوالی کوئی کورے نہ نواب نو۔ شیخ القرآن رحمت اللہ علیہ اپنے باپ نو اٹھا لیا، اپنے کندھیاں تے بٹھا لیا، تے باپ آندا محمد حسین مینوں چھڈ دے، میں بڈھے دا تو کی کرنا، جا اپنی جان بچا لے تے مینوں ایتھے چھڈ کے چلا جا۔ تے محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ رو پیندے نے تے فرما دے ابا جی میں اس پاکستان دا کی کرنا جتھے میرا باپ ہی نہ ہوئے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قال سلام علیک سأستغفر لك ربی انہو کان بی حفیظ۔ اج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جدے اندر تسی احباب جو اول وقت دے اندر اللہ دی رضا واسطے تشریف لے آئے، محترم بھائی عرفان صاحب نے میرے ذمے ایک عنوان لگایا، حضرات دنیا جہان دے اندر انسان دے کئی رشتے نے، سب تو پرخلوص رشتہ ماں باپ دا رشتہ ہے۔ اس رشتے دا دنیا تے جوڑ بھی کوئی نہیں تے توڑ بھی کوئی نہیں۔ جنہ دے ماں باپ زندہ نے اللہ صحت ایمان والی لمبی زندگی نصیب فرمائے، سارے کہہ دیو آمین، کہہ دیو آمین، ہوڑی ہوڑی کہہ چھڈو، کوئی نہیں، پتہ نہیں رواج ہے کہ تواڈے کو نہیں یہ کہندا۔ تے جنہ دے ماپے فوت ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے۔ ویسے تو یہ بات جو حدیث تو پتہ لگ دی ہے
کہ حق جو انسان تے نے سب تو پہلے حق کدا ہے؟ ماں دا، پھر ماں دا، تیسری مرتبہ آقا نے فرمایا پھر حق ماں دا، اور چوتھے نمبر تے آقا نے فرمایا کہ باپ دا حق۔ ماں دے حق بڑے نے، لیکن اے مطلب نہیں کہ باپ نو کسے کھاتے دا ہی نہیں سمجھو۔ اگر ماں نے اپنے پیٹ چ رکھیا پیدا کیتا ہے تے 20-30 سال تو روٹی کون کھلا رہا ہے؟ باپ۔ محنت کون کردا ہے؟ جنہ دے کول کم کردا ہے انہاں دیاں گالاں چڑکاں کون برداشت کردا ہے؟ زمیندار لوگ راتاں نو اٹھ اٹھ کے پانی لگا کے رات نو سپ کون لڑواندا ہے؟ تکلیفاں کون برداشت کردا ہے؟ باپ۔ اس واسطے ماں دا بھی بڑا شان ہے تے باپ دا بھی بڑا شان، لیکن ساڈا معاشرہ ایک عجیب طرح دا ہو چکے ہے، جویں اولاد دا ماں دے بارے دل کلیجہ نرم ہے ایویں باپ دے بارے نہیں۔ او دی وجہ ایویں دونوں پاسوں ظلم ہویا ہے۔ ایک ظلم کیتا ہے مذہبی طبقے نے، ممبراں تے اسٹیجاں تے مجلساں چ جدوں بیان کرو جی ماں دی شان، ماں دا مقام، ماں دا وچھوڑا، تسی نیٹ کھول لو، یوٹیوب کھول لو، نوجوان احباب تشریف فرماؤ، جے ماں دی شان تے تانوں 50 تقریراں مل گیا تے باپ دی شان تے 5 بھی نہیں۔ ایک ظلم ادھروں ہویا، دوسرا ظلم خود ماں کر دیے، اپنی اولاد نو اپنے باپ دے بارے غلط گائیڈ کرنا۔ سارا کچھ تے میں تواڈے واسطے کیتا ہے، تواڈے باپ نے تواڈے واسطے کیتا کی ہے؟ اگر کوئی عورت اس طرح دی اپنی اولاد نو سمجھا رہی ہے تو وہ ظلم کر رہی ہے۔ ماں دا بھی شان ہے اور باپ دا بھی شان۔ اور ذرا غور کریا جے، اگر گھر دے معاملات دی اندر کوئی اختلاف بن جائے، ایک پاسے ماں دی گل ہوئے، ایک پاسے باپ دی گل ہوئے، ذرا جے گل سمجھ آ گئی ہے تانوں تے پیار نہ دسو، اوتھے فیصلہ کدا چلے گا؟ باپ دا۔ کیوں؟ الرجال قوامون علی النساء۔ اختلافات دی اندر ماں دی گل نہیں چلے گی، گھر دے معاملات اندر بھی فیصلہ چلے گا تے کدا؟ باپ دا۔ اور ایک تے اے باپ دی اہمیت سمجھو، اگر خدا نہ خواستہ کتے میاں بیوی دی آپس سے نہیں بندی، طلاق دا معاملہ ہو جاندہ ہے، تے کسے سسرال نو اے حق نہیں کہ بچیاں نو او دے باپ نہ ملن نہ دیتا جائے۔ اے او دے بچے نے، او انہاں دا باپ ہے، جدوں جی چاہے او مل سکتے نے، ملاقات ہو سکتی ہے۔ اس واسطے اس بات نو ذرا سمجھنا ہے۔ میں کوشش کراں گا چند لمحات دی اندر انشاءاللہ کہ اس حوالے نہ عرض کرا کہ باپ دی شفقت کی ہے، باپ دی محبت کی ہے، اور باپ دے ساڈے تے حق کی نے۔ ذرا غور کر لیا جائے،
دعا فرماؤ اللہ خطبہ جمعہ دے فریضے واسطے میرا حاضر ہونا، تسا احباب دا تشریف لے آنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما دے۔ کہہ دیو آمین، او پیار نہ کہہ چھڑو آمین۔ حضرت ذرا غور فرما رہے آج، آؤ میں ایک باپ نہ تہاڈی ملاقات کراواں قرآن وچوں۔ اے باپ ہے تے رب دا نبی بھی ہے، باپ بھی ہے تے نبی بھی ہے۔ تے جڑا بیٹا ہے نا او کافر ہے، بیٹا نافرمان ہے۔ جناب نوح علیہ السلام نے سیلاب آ گیا، عذاب آ گیا قوم نوح تے، انج لوگ ڈوبدے نے پے تے ویکھیا سامنے اپنا سگا بیٹا بھی انہاں ڈبن والے اندر غرق ہون والے وچ نظر آیا کہ وہ بھی غوطے پہ کھاندا ہے تے باپ دی محبت اللہ نے کھانا ہی وکھرا بنایا، اے تے دل چ اولاد دا پیار ہی اللہ نے وکھرا بنایا۔ حالانکہ پتر نافرمان ہے لیکن جدو ویکھیا نا کہ بیٹا ڈوبدا پیا تے باپ دی محبت نے جوش ماریا تے آندے کی نے حضرت نوح علیہ السلام فرماندے نے یا بنی ارکب معنا ولا تکن مع الکافرین وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ وَنَادَىٰ نُوحٌ ابْنَهُ وَكَانَ فِي مَعْزِلٍ يَا بُنَيَّ ارْكَب مَّعَنَا وَلَا تَكُن مَّعَ الْكَافِرِينَ۔ اج بیٹا سامنے غرق ہوندا نظر آیا تے حضرت نوح علیہ السلام فرما دے نے اے بیٹا آ جا میری کشتی چ سوار ہو جا، اینا کافراں دے نال نہ رل۔ تے بیٹا کی آندا ہے او مشرک ہے تے بیٹا آندا قال سآوی الی جبل یعصمنی من الماء۔ ابا جی تہاڈی کشتی تے پہلے ہی پانی تے پئی چل دی ہے، اینے منو کی بچانا ہے، میں پہاڑ تے چڑھ جاواں گا، بلند و بالا چوٹی تے چڑھ جاواں گا تے بچ جاواں گا۔ تے باپ آندا بیٹے قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم۔ اے بیٹے اج اللہ دے عذاب تو کوئی نہیں بچ سکدا، اج اللہ دے عذاب تو کو بچ نہیں سکدا، ہاں بچے گا اوہی الا من رحم، جدے تے اللہ رحم کر دے وے، جنوں اللہ بچائے گا صرف اوہی بچے گا۔ ایک اللہ ہو رہی ہے وحال بینہم الموج فکان من المغرقین۔ گلا ہو رہی نے تے پانی دی چھال آئی تے بیٹا غرق ہو گیا، بیٹا پانی وچ ڈوب گیا۔ لوگوں گل سمجھو، جڑا باپ دی آنکھیں نہ لگے وہ ڈوب جاندا ہے، جڑا باپ دی فرما برداری نہ کرے وہ غرق ہو جاندا ہے، جڑا باپ دے نہ حسن سلوک نہ کرے وہ تباہ ہو برباد ہو جاندا ہے۔ اج بیٹا ڈوبن لگ گیا نا تے باپ پھر بھی باپ ہے، باپ دی محبت نے پھر جوش ماریا تے بیٹے نے گل نہیں منی تے باپ نے رب نو مخاطب کر دیتا آندے نے وَنَادَىٰ نُوحٌ رَبَّهُ فَقَالَ رَبِّ إِنَّ بَنِي مِنْ أَهْلِي وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ۔ کہہ دیو ساری پیار نہ آندے نے عرشاں والے ربا اے میرا بیٹا ہے، اے میرا اہل ہے، اللہ تیرا وعدہ سی تیری اہل نو بچا لواں گا۔ آواز ہوندی ہے قال یا نوح انہ
لیس من اہلکا انہو عمل غیر صالح، اے میرے نوے تیرا بیٹا نہیں، اے تیرا پتر نہیں، اے دے کام چنگے نہیں، فلا تسألنی ما لیس لک بہ علم، تے جس گل دا تینوں پتہ ہی نہیں او دے بارے میرے کو سوال نہ کر، انی اعوذک ان تکون من الجاہلین، جے تو اس بیٹے دے بارے میرے کو سوال کرے گا تے میں تینوں نبیاں چوں کڈ کے جاہلاں چ کر دیاں گا۔ حضرت گل سمجھن والی جن، اے باپ اپنے بیٹے دی وجہ تو، اولاد دی وجہ تو رب کولو چڑک کھا لئیے، رب کولو ڈاڑ برداشت کر لئیے، باپ دی محبت پھر بھی ہوندی ہے۔ اجے نہیں سمجھ آئی؟ آؤ ذرا تھوڑا آگے چلیے، ایک اور باپ ہے، اے بھی نبی ہے، اے دے 11 بیٹے نے 11 پتر نے، ایک بیٹا گم ہو گیا، کیڑی کو وڈی گل سی، نبی دے ٹوٹل 12 بیٹے سن تے 11 شیراں ورگے کول سن، ایک گم ہو گیا تے کیڑی گل سی، پر نہیں، ہر کسے دی محبت دا خانہ وکھرا ہوندا ہے، ہر کسے نہ باپ دی محبت دا خانہ، کئی لوگ آندے نے میرا باپ مینوں تے کو سمجھدا ہی نہیں، سارا پیار وڈے بھرا نہ کردا یا سارا پیار چھوٹے بھرا نہ کردا، او نہیں بھائی، باپ سارے نال پیار کردا، ہر کسے دی محبت دا خانہ وکھرا ہوندا ہے، آئے قدرتی طبی بات ہے، کسے نہ پیار زیادہ ہو جاندا ہے، کسے نہ چاہت محبت زیادہ ہو جاندی ہے، کیونکہ انسان دا دلوں دے قبضے دے اندر نہیں۔ اے تے میرے آقا نے بھی فرمایا سی، اللہ میں ساریاں اپنیاں بیویاں نال مساوی سلوک کرنا وا، میں برابر دا سلوک کرنا وا، پر میرا دل تیرے اختیار اندر ہے، تے دل ایسا نال پیار بہتا کردا ہے، اے باپ دی محبت دا خانہ وکھرا ہوندا ہے۔ خیر میں دس رہا، حضرت جناب یعقوب علیہ السلام نے تے بیٹا یوسف گم ہو گیا، جدا ہو گیا، تے ہتھیں دفن جنانو کریے تے مکیے آس دلان دی، دور گیا تے وچھڑ گیا دی، پل پل یاد ستان دی۔ حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے دی جدائی اندر روندے ہی رہندے، تے قرآن آندا حضرت یعقوب علیہ السلام رو رو کے حال کیے، آندے کینے قال یا صفا علی یوسف وابیضت عیناہ من الحزن فہو کظیم، اپنے بیٹے دی جدائی اندر رو رو کے اکھاں دی بینائی ختم کر لئی، اپنی اکھاں دی بینائی خراب کر لئی، تے آندے ہوندے سن پتر یوسف کدی تو ہی تے مینوں ملے گا، تے بیٹے آندے نے، اولاد آندی ہے ابا جی ہر ویلے یوسف یوسف ہی کردے رہندے ہو، سانو انج لگدا حتا تکون حرزن او تکون من الحالکین، ابا جی تسی اونجی ہلاک ہو جانا، یوسف یوسف کر دیا، تے باپ آندے نے او میرے او بیٹے ہو، قال انما اشکو بسی وحزنی الاللہ، میں تواڈے سامنے تے رو کے نہیں وکھاندا، میں تواڈے سامنے تے فریاد نہیں کردا، میں تے اپنے دل دا دکھڑا اپنے اللہ نو ہی سنانا وا، تے رہی گل کرن دی یاد کرن دی، تے اج دے بعد میں تواڈے کول یوسف دا نام ہی نہیں لیندا، تے میں لک لک کے اپنے دل دا حال اپنے رب نو ہی سنا لواں گا، او میرا یوسف مینوں ملائے گا۔ خیر وقت گزرے ٹائم
گزریا ملاقات ہو لگیا نے ادھروں حضرت یوسف نبی دی کمیز آئی حضرت یعقوب نبی تے چہرے تے پا دیتی گئی اللہ نے اکھاں دی بینائی واپس کر دیتی ہن ذرا ایتھے گل سمجھی جے کہ باپ دی شان کی ہے باپ دے دل اندر اولاد دی محبت کی ہے ہن ویکھیا جے باپ دی عزت کیویں کرنی ہے حضرت یعقوب علیہ السلام تے حضرت یوسف علیہ السلام کم و بیش کو 40 سال گزر گئے اللہ نے جدائیاں مکا دیتیاں نے ملاقات ہو گئیاں نے تے حضرت جناب یوسف علیہ السلام اپنے باپ دی عزت اس طرح کر دینے قرآن آندا ورفع ابویہ علی العرش کدی ترجمہ پڑھیا کرو کدی تفسیر پڑھو تے تانوں پتہ لگے ورفع ابویہ علی العرش وخروا له سجدا وقال يا ابت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا وقد أحسن بي إذا خرجني من السجن وجاء بكم من البدو من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي إن ربي لطيف لما يشاء إنه هو العليم الحكيم کیا دیو جنہوں قرآن دی سمجھ ہوندی ہے ذرا سارے پیار نہ کہو خا سبحان اللہ جاگ دے بیٹھیا کرو نا شہر چ رہندے ہو تے پھر بھی ٹھنڈے بن کے اللہ دے نبی یوسف علیہ السلام نے اپنے ماپیاں نو تخت تے بٹھا دیتا ہے جس جگہ تے آپ بیٹھے سن آپ تھلے بہ گئے چودھری جی حاجی صاحب سیٹھ صاحب تسی بڑی وڈی پوسٹ ہو گے تہاڈی بڑی وڈی کو شان ہوئے گی پر جے باپ آ جاوے تے چودھری جی کرسی خالی کر دیا کرو باپ آ جاوے تے افسر جی کرسی خالی کر دیا کرو اپنے باپ نو تے بٹھایا کرو اور نبی عزت دے رہے اے باپ دی قدر بھی سمجھو تے باپ دا مقام بھی سمجھو اے حضرت یعقوب علیہ السلام نے جنہ بیٹیاں نے نبی تے ظلم کیتا اس تو وڈا ظلم کیے انہاں دے بیٹے نو انہاں تو جدا کر دیتا پر گل سنیا جے باپ دی محبت پھر بھی ہوندی ہے اوہی 11 بیٹے حضرت یعقوب علیہ السلام دے کول آ جاندے نے تے آ کے آندے نے ابا جی ساڈے کولوں ظلم ہو گیا ساڈے کولوں غلطی ہو گئی ہے سانو معاف کر دیو اللہ دے نبی فرماندے نے قال سوف استغفر لکم ربی پترو میں تانوں معاف کر دیتا تے اللہ کولوں وی تواڈے واسطے دعاواں کراں گا جنہ نے ظلم کیتا باپ نے انہاں نو بھی معاف کر دیتا باپ دی قدر سمجھو باپ دا مقام سمجھو وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لو باپ دی شفقت وکھریے او پیو دی ہلا شیری شیر بنا دیندی کانڈ تے تھاپی مار دلیر بنا دیندی وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے تے لوکی آکھن اے تے پیو دیا گالاں نے اے کی جانن کملے کیوں دیاں نالاں نے چھڑکاں وچ بھی لذت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے باپ دی قدر کریا کرو اپنے باپ دا احترام کریا کرو اسی تسی تے اللہ ماشاءاللہ قدر نہیں کر دے آ ویکھیا جے ایک نبی ہے تے نبی دا باپ مشرک
کے نبی دا باپ رب دا نافرمان ہے تے نبی اپنے باپ نو بلا رہے نے مخاطب کر رہے نے تے انداز بڑا پیارا ہے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دی قدر کرن دا طریقہ دس دیتا ہے اپنے باپ دی عزت کرن دا طریقہ دس دیتا ہے قرآن آندا ہے اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ اذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو مخاطب کر رہے ہیں باپ مشرک ہے باپ کافر ہے او بھائی جان اج اولادا چنگیاں بھلیاں اولادا اے دا باپ نمازی بھی ہے اے دا باپ دیندار بھی ہے رب بھی کرن والا ہے اے نماز روزے دا پابند بھی ہے تے تو کر کے بلاندا ہے تے باپ نو کئی دے نعوذ باللہ گانا کر دے پر ادھر ویکھیا جے ادھر باپ مشرک ہے باپ کافر ہے اللہ دے نبی ابراہیم نبی نے باپ نو بلایا تے آکے یا آباتی اے میرے ابا جی اے میرے پیارے باپ میری گل من لو انہاں جنہاں دی تسی عبادت کر دے ہو اے نفع نقصان دے مالک نہیں اے ویندے بھی نہیں اے سن دے بھی نہیں ابا جی انہاں دے پیچھے نہ لگو رب دی توحید تے پرستار بن جاؤ ابا جی میں تانوں دعوت ہی دینا غیراں دی عبادت تے پوجا چھڈ کے غیراں دی بندگی چھڈ کے رب دی عبادت کرن والے بن جاؤ تے باپ دی گل خیر خائی دی کیتی گل باپ دی بھلائی دی کیتی گل نرمی دی کیتی گل خیر خائی دی کیتی پر باپ مشرک بولیا تے آندا کالا اراغبن انت ان آلہتی یا ابراہیم لَئِن تنتہی لَأَرْجُمَنَّكَ وَاہْجُرْنِی مَلِیًّا اے ابراہیم جے تو انہاں گلاں تو باز نہ آیا میں پتھر مار مار کے تینوں رجم کر دیاں گا میں تینوں گھروں بے کر دیاں گا شہروں بے شہر کر دیاں گا تے نبی نے تے پیار نہ بلایا سی تے باپ کو دشمنی تے اتر آیا تے ابراہیم نبی نے پھر بھی کو توہین نہیں کیتی پھر بھی کوئی گستاخی والا جملہ نہیں بولیا بلکہ پھر بھی جاندیاں دن قال سلام علیک قال سلام علیک ابا جی تواڈے تے سلامتی ہوئے ابا جی تواڈے تے سلام ہوئے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیظ ابا جی سلامتی تواڈے تے ہوئے میں چلیا جے تے جا کے خاموش نہیں بواں گا ابا جی میں تواڈے واسطے رب کولو بخشش منگدا ہی رواں گا میں رب کولو استغفار کردا ہی رواں گا تے قرآن آندا ابراہیم نبی نے پھر استغفار کیتا بھی اپنے باپ واسطے بخشش منگی بھی تے آندے نے واغفر لی ابی اللہ میرے باپ نو معاف کر دے جنی دیر تک رب نے منع نہیں کیتا اللہ دے نبی ابراہیم نبی اپنے باپ واسطے استغفار کر دے رہنے اپنے باپ واسطے معافی منگ دے رہنے ایتھے گل ایک سمجھی آ جائے ابراہیم نبی نے ساری زندگی اپنے باپ نو ادب نہ بلایا احترام نہ بلایا یا آباتی کہہ کے بلایا تے جویں دا سلوک اج اپنے باپ نہ کرو گے کل نو
تہاڈی اولاد بھی تہاڈے نال اس طرح دا سلوک کرے گی۔ ساری زندگی باپ نو پیار نہ بلاندے رہے۔ ابراہیم نبی دا بیٹا حضرت اسماعیل علیہ السلام آکھیا بیٹے میں خواب ویکھیا میں تینوں ذبح کر رہا وا، تے بیٹے دے الفاظ کی میں الفاظ سنیا جائے، بیٹا آندا یا آباتی، ساری زندگی باپ نو یا آباتی آکھیا، ہن بیٹا بولیا تے آندا یا آباتی، یا آباتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ اے ابا جی جو رب دا حکم آیا انہوں پوریا کرو تے میں صبر کرن والیاں وچوں آ۔ جویں دا سلوک اپنے باپ نہ کرو گے کل نوں تہاڈی اولاد بھی اس طرح دا سلوک کرے گی۔ آ ویکھو نا باپ دی عزت دی گل ہے، باپ دی محبت دی گل ہے۔ میرے تے تہاڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے، آقا فرما دینے رضا ربی فی رضا الوالد و سخط الربی فی سخط الوالد۔ اور لوگوں جدے تے زمین تے او دا باپ راضی ہے او دے تے عرش والا رب بھی راضی ہے، تے جیسے بد نصیب تے زمین تے باپ ناراض ہو جائے او دے تے رب بھی ناراض ہو جاندا ہے۔ باپ دی عزت کریا کرو، باپ دا احترام کریا کرو۔ آقا فرما دینے سلاساتن لا ترد دعوتہم، تین قسم دے بندے ایسے نے جنہ دی دعا اللہ رد نہیں کر دے، اللہ قبول کر لیندے نے۔ انہاں وچوں ایک دعا دعوت الوالدی لولدی، جدوں باپ اپنے اولاد واسطے ماپے اپنی اولاداں واسطے جدوں دعاواں کر دینے، او ماپے آئے ہو اولاداں والے آئے ہو، کوئی بیٹے دی وجہ تو پریشان، کوئی بیٹی دی وجہ تو پریشان، رب سامنے رو رو کے دعاواں کریا کرو، اپنے بچیاں دا نام لے لے کے دعاواں کریا کرو۔ آقا فرما دینے جدوں باپ اپنی اولاد واسطے دعا کردا ہے اللہ قبول فرما لیندے نے۔ اے باپ دی دعا دا ذکر ہے تے ماں دی دعا بھی قبول ہوندی ہے، لیکن اس طرح صحیح الفاظ دے نال کسے روایت چ نہیں کہ ماں دعا کرے تے قبول ہوندی ہے۔ ایک درجہ دیتا گیا باپ نو، جدوں بھی باپ اولاد واسطے دعا کردا ہے اللہ رد کردے ہی نہیں۔ اولاد واسطے دعا کریا کرو، ایک تے دعا بھی کریا کرو تے ماپیاں والیو میرے تواڈے ذمے بھی کچھ حق نے، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک صحابی ہے حضرت عبداللہ بن دینار تابعی گزرے نے، بیان کرتے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن عمر مکے تو مدینے جا رہے ہیں یا مدینے تو مکے آ رہے ہیں۔ عبداللہ بن دینار تابعی بیان کر دینے، صحیح مسلم پڑھ رہے ہیں، ایک بندہ عبداللہ بن عمر نو ملے ہے، یہ دے پاٹے پرانے کپڑے نے، یہ دا پورا گندا جیا حال ہے، تے حضرت عبداللہ بن عمر نو ملدا ہے۔ عبداللہ بن عمر نے کی کیتا، سواری تے سوار نے او سواری اونوں دے دیتی ہے، اپنے سر دی پگ لائی، اپنے سر دا امامہ لایا، او امامہ بھی اس اون والے نو دے دیتا ہے، اپنی سواری بھی دے دیتی ہے، اپنے سر دی پگ لا کے بھی دے دیتی ہے۔ عبداللہ بن دینار تابعی بیان کر دیں میں کیا عبداللہ بن عمر جی اے دیہاتی بندہ ہے، اے پینڈو بندہ ہے، انہاں نو تے تھوڑا بھی دیو تے پھر بھی راضی ہو جاندے نے، تے تساں سواری بھی دے دیتی ہے، تسی اپنے سر دی پگ لا کے بھی دے دیتی ہے۔ حضرت عبداللہ بن عمر فرما دیں میں نبی پاک کولو سنیا ذرا دھیان نال، میں نبی پاک کولو سنیا سی، آقا فرما دیں انا ابر البر، نیکیاں وچوں سب تو بڑی نیکی، نیکیاں وچوں سب تو چوٹی دی نیکی، نیکیاں وچوں سب تو اعلی نیکی ہے کہ اے وی ہے کہ بندہ اپنے باپ دے دوستاں نال پیار کرے، اپنے باپ دے یاراں نال حسن سلوک کرے،
عبداللہ بن عمر فرما دیں نے اے میں کم تان کیتا ہے اے دا باپ میرے باپ عمر دا یار سی میرا دوست بھی نہیں اے دا باپ میرے باپ دا دوست سی تے نبی پاک نے فرمایا جڑا چاہندا ہے اے نیکی اللہ انہوں زیادہ عطا کرے وہ اپنے باپ دے یاراں نال اس نے سلوک کریا کرے ایک اور روایت یہ بھی صحیح مسلم دی ہے حضرت ابو بردہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ مدینے آئے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہوں ملن واسطے چلے گیا تے فرماندے نے میں تو انہوں ملن واسطے پتہ جی کیوں آیا ہوا کیونکہ میں نبی پاک کو سنیا سی آقا فرما دینے جڑا بندہ اے چاہندا ہے کہ اللہ او دے باپ دی قبر روشن کر دے وے جنہ دے ماپے فوت ہوئے نے ذرا غور کرے آجے جڑا بندہ اے چاہندا ہے اللہ او دے باپ دی قبر روشن کر دے وے اللہ او دے باپ دی قبر ٹھار دے وے او اپنے باپ دے دوستاں دے نال حسن سلوک کریا کرے ایک تے انہاں دے یاراں نال حسن سلوک کرنا تے دوسری گل انہاں واسطے دعا بھی کرنی ہے آقا فرما دے لا یجزی والد ولدا آقا فرما دے کہ پتر ساری زندگی بھی اپنے باپ دا خدمت کردا رہے تے باپ دا حق پھر بھی ادا نہیں کر سکدا ساری زندگی اولاد خدمت کر لے تے باپ دا حق ادا نہیں ہو سکتا ادھر ویکھیا جے دو باپ دے بیٹا بیٹھے سن ایک بیٹا اپنے باپ نو کہن لگا ابا جی میں تہاڈی خدمت تے کرنا وا تہاڈا ادب تے کرنا وا ابا جی میں تہاڈا احسان لانا چاہنا وا مینوں دسو میں تہاڈا حق ادا کرنا چاہنا وا کیویں میں تہاڈا حق ادا کر سکنا وا تے باپ آندا بیٹے خدمت تے تو کرنا ہے پر حق ادا کر سکدا بولو نہیں ابا جی میں کرنا چاہنا میں احسان لانا چاہنا تے باپ اپنے بیٹے نو سمجھانا چاہتا سی اے پہلے نا اے پہاڑی دی چوٹی تے رہندے سن تے پھر اللہ نے وسائل دیتے تے تھلے آ گئے تے باپ اپنے بیٹے نو کہن لگا بیٹا انج کر جے اے میری خدمت دا احسان میرا احسان لانا چاہنا تے پھر انج کر مینوں کو کلو 1.5 کلو سیب لیا کے دے بیٹا دوڑا دوڑا گیا تے چائی چائی گیا تے جا کے سیب لے کے آ گیا ابا جی یہ کڑی گل ہے تے باپ اپنے بیٹے نو لے کے پہاڑ دی چوٹی تے چلا گیا تے باپ اج سیب کٹ کے کھان لگا تے جان گئی ہاتھوں سیب تھلے سڑ دیتا تے کہن لگا بیٹا جا اٹھا کے لے آ بیٹا چائی چائی گیا تے سیب چک کے لے آیا باپ نے دوسری مرتبہ پھر سیب تھلے سڑ دیتا بیٹا پھر خوشی خوشی گیا جا کے لے آیا 3 مرتبہ 4 مرتبہ جدوں چوتھی مرتبہ باپ نے سیب تھلے گرایا تے بیٹے دا منہ بن گیا تے آندا ابا تے بھی کو گل ہے تو جان کئی سیب تھلے سڑ دینا تے باپ رو پیا تے باپ دی اکھاں چوں آنسو آ گیا تے باپ آندا بیٹے میرے کولوں 4 مرتبہ سیب گریا تے تیرا منہ بن گیا تے جدوں تو چھوٹا ہوندا سی تو ایک دن اندر 40 مرتبہ بھی گیند تھلے سٹدا سی تے میں خوشی نہ چک کے لے آندا سا میں 40 وری بھی خوشی نہ گیند چک کے لے آندا سا میرے دل تے کدی کوئی گل نہیں آئی تے دل والا ایسے واسطے کہہ گیا اللہ اے سلامت رکھی میرے سونے باپ نو دعا کرنا آمین کیا لیا جائے کسے دا باپ بیمار ہے اللہ صحتاں دے دوے کسے دا باپ فوت ہویا اللہ قبر منور کر دے وے آمین ذرا کیا جائے اللہ اے سلامت رکھی میرے سونے باپ نو کدی بھی نہ توڑی اس سچے گلاب نو آمین کہہ دیو کدی بھی نہ توڑی اس سچے گلاب نو باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو اج اولاد آندی ہے میرے باپ نے میرے واسطے کیتا کیو بھائی جان خوشیاں تے
باپ دیاں دولتاں تے کردا ہے جدوں کل نو آپ کمائے گا تے لگ پتا جائے گا باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی کورے نہ نواب نو اے 8 سال دا ہی نواب بن گیا اے 10 سال دا ہی نواب بن گیا آندا تینوں پتہ نہیں میرا باپ کون ہے مینوں ہاتھ نہ لائی میرا باپ میرے سر تے وے اللہ اے سلامت رکھی میرے سونے باپ نو کدی بھی نہ توڑی اس سچے گلاب نو باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی کورے نہ نواب نو تیاں پتر روندے جدو باپ ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے اللہ تو بخش دے اللہ تو بخش دے میری اس جناب نو آمین کہہ دیو اللہ تو بخش دے باپ فوت ہو گیا ہی تے او دے واسطے دعا کریا کر آکھیا کر رب ارحمہما کہہ لو ذرا کہہ لو رب ارحمہما کما ربیانی صغیرا اے باپ فوت ہو گئی تے پھر بھی کریا کر جے باپ زندہ ہی تے پھر بھی دعا کریا کر اے نہیں کہ باپ زندہ ہوئے تے پھر بخشش نہیں منگنی پھر رحم نہیں منگنا پھر بھی منگنا پھر نماز پڑھ دیا بھی آکھیا کر ربنا اغفر لی پڑھو وہ پڑھو جے پڑھ دی ہوتے ربنا اغفر لی آواز ہے ذرا ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب تے کدی ٹائم مل جائے نا تے نبی سلیمان والی دعا بھی کریا کر رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین دعا نبی سلیمان کر رہے ہیں اللہ مینوں توفیق دے میں تیرا بھی شکریہ ادا کرا اپنے حصے دا بھی شکریہ ادا کرا اللہ میرا باپ فوت ہو گیا او دے حصے دا بھی شکریہ ادا کرا اللہ تو بخش دے میری اس جناب نو کدی بھی نہ توڑی اس سچے گلاب نو حضرت نبی آوے کہ عزت کی دیا اللہ دنیا تے صلہ دے دیندا ہے 14 اگست گزریا نا 1947 باپ دی خدمت دی گل سنیا جے تے گل مکاوا ایک عالم گزرے نے تساں وی نہ سنیا ہونا شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ قبر منور فرمائے جدو پاکستان علیحدہ ہو لگا نا تے شیخ القرآن فرما دینے اج لوگ اپنا سامان چک کے اپنے بیوی بچیاں نو لے گئے اپنا سامان چک کے ہندوستانوں ہجرت پہ کر دینے تے اپنا ضروری قیمتی سامان پہ چک دینے تے میں گھر وچ نظر ماری سب تو قیمتی سامان کیڑا ہے تے میرے دل نے مینوں ملامت کیتا اوے محمد حسین سب تو قیمتی کو چیز ہی تے تیرا باپ ہے تے باپ گنٹھیے دا مریض ہے چل نہیں سکدا حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ اپنے باپ نو اٹھا لیا اپنے کندھیاں تے بٹھا لیا تے باپ آندا محمد حسین مینوں چھڈ دے میں بڈھے دا تو کی کرنا جا اپنی جان بچا لے تے مینوں ایتھے چھڈ کے چلا جا تے محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ رو پیندے نے تے فرما دے نے ابا جی میں اس پاکستان دا کی کرنا جتھے میرا باپ ہی نہ ہوئے انج باپ نو سارے راہ
اپنے کندھیاں تے اٹھا کے پاکستان لے کے آئے ہیں، شیخو پورا دے اندر رہائش پذیر ہو گئے ہیں، تے شیخ القرآن دے باپ نے پھر اپنے بیٹے دی کمر تے سوار ہو کے ایک دعا کیتی ہے، اے بیٹے جے تو مینوں اپنے کندھیاں تے چک لیا میری دعا ہے لوگ تینوں تلیاں تے چکی پھرن، لوگ تینوں تلیاں تے چائی رکھن۔ پھر لوگاں نے ویکھیا آپ بزرگ بیٹھے نے نہ ویکھیا شیخ القرآن رحمت اللہ علیہ، واقعی پھر لوگاں نے انہاں نوں تلیاں تے چک لیا، واقعی پھر انہاں دی اللہ نے عزت ودا دیتی ہے، واقعی پھر اللہ نے انہاں دا احترام ودا دیتا ہے۔ اس واسطے ماپیاں دی عزت کریا کرو، ماپیاں دا احترام کریا کرو۔ آسے آسے عمر گزاری، اے ماپیاں دا حال کی ہے، آسے آسے عمر گزاری چلے دکھ ہزارہ، مالی باغ نہیں ویکھن دیندا آئیاں جدوں بہارا، تے مالی دا کم پانی دینا او پر پر مشکاں پاوے، تے قدرت دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے۔ باپ دی عزت کریا کرو، احترام کریا کرو، جے زندان میں تے دعاواں کریا کرو، خدمت کریا کرو، تے جے فوت ہو چکے ہیں او دے باپ دے دوستاں نال حسن سلوک بھی کرنا، تے سب تو قیمتی چیز جڑی اپنے ماپیاں واسطے منگنی ہے نا او دا نام بخشش ہے، او دا نام مغفرت ہے۔ خود بھی دعاواں کریا کرو، کدی قاری صاحب نو کدی کوئی عالم آئے کوئی بزرگ آئے انہوں کہہ دیا کرو میرے باپ واسطے دعا کر دے، باپ واسطے دعا تسی کرتے رہو گے اولاد کرتی رہے گی، اللہ باپ دی قبر تے روشن کرے گا تواڈے بھی بخت بلند کر دے گا۔ آقا فرما دیں گے جدوں بندہ فوت ہو جاندا ہے ہر قسم دے او دے اعمال ختم ہو جاندے نے، منقطع ہو جاندے نے، او دے 3 عمل باقی رہندے نے، انہاں وچوں ایک او بھی ہے او دی نیک اولاد، او ولد صالح یدعو لہ، نیک اولاد جدوں ماپیاں واسطے دعا کر دیے اللہ دی قبر نو روشن کر دے دے۔ اے نہیں اے کوئی طریقہ نہیں باپ فوت ہو جاتے ڈیگاں تے جیگاں چاڑ لو، حافظ قاری بلا لو، پٹے سدے قاعدے پڑھا لو، جو تسی عمل کرو گے نا تو نو کہن دی بھی ضرورت نہیں اللہ میرے باپ نو ثواب دے دے، رب نے آٹومیٹک ہی باپ نو ثواب دے دینا، رب نو آٹومیٹک ہی تہاڈی ماں نو اجر ادا پہنچ جانا، جو بھی اولاد کم کر دیے نیک او دے وچ تہاڈا بھی اجر ہے تہاڈے ماپیاں دا بھی اجر ہے۔ اللہ سانو انہاں باتاں تے غور کر کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔